عبداللہ ابن مسعود فرماندے نے ملاتیو مکے پاک وچ کتے کتے مکے پاک ایک نوجوان سی ایک منڈا سی ان تکو میرے وال حدیث وخان دی ذمہ داری میری انداز میرا اپنا ہے علماء بیٹھے نے بالکل ذمہ دار نہ گل کرا گا مکے پاک وچ ایک نوجوان سی اس دور دا جڑا میک اپ سی نا میک اپ وہ منڈا کردا سی انہیں شیشے کے کھلو جانا وہ میک اپ شیک اپ کرنا جو اس دور دا ایسی کرنا تیار ہونا وہ دی خود پسندیدہ عالم ایسی کہ جس وقت تیار ہو جانا سی نا تے شیشے وچ اپنے آپ کو ویکھ کے پتہ کیا ہوندا سی میرے ہاتھ کڈے سونے نے باں میری کڈی میری باڈی پیر میرا کڈے سونے رنگ میرا کڈا چٹا ہے خود پسند آدمی سی اپنی تعریف آپ کرتا سی عبداللہ ابن مسعود فرماندے ملا دیو ایک دن روٹین وائز شیشے کے کھلوتا تیار شیار پہ ہوئے ویل سیٹ ویل ڈریس ہو کے نا ہن پتہ کی آندا ہے باہر نہ جاواں مکے دے بازار وچ اتنا لوگ مینوں ویکھن گے تیری خیر منڈا کڈا سونا ہے لوگ میری تعریف کرن گے خوش ہوواں گا سنیو میرا جملہ مکمل ہوئے تے ذرا بعد مزہ لویو حضرت عبداللہ ابن مسعود فرماتے ملا دیو ایک دن کرو تیار ہو کے بن پھب کے سونا پاؤ بن کے ادھروں بازار مکہ وچ منڈا آ گیا ادھروں آمینہ دا لال آ گیا توجہ فرمائیو جڑا ہلے بھی نہیں بولیا پیر شاہ صاحب قبلہ میں تنوں لکھ کے دے سکنا مالکاں دی زبان نو قبول کو نہیں کیتا او دی وجہ علماء نو پوچھ لو میں کو مفتی تے نہیں ہاں ہر پھرلو کھاتے دی زبان اتے حضور دا ذکر نہیں ہوندا میرا رب بڑا با غیرت ہے میرا رب ویندا ہے زبان میرے یار دے ذکر دے قابل ہے پاک زبانہ چنیوں ہوئی زبانہ برگزیدہ زبانہ سلیکٹڈ زبانہ یا مینوں انج کہہ لینو حلال کھان والی زبانہ حضور دا ذکر کر دیا تے جڑا ہلے بھی نہیں بولدا کھائے قسم نہ سر میری تو گل ہی نہیں صرف انہوں جڑے حضور دے کمی نے میرے حضرت عبداللہ ابن مسعود فرماتے ملاتیو کرو تیار ہو کے بن پھب کے سونا پاؤ بن کے ادھروں بازار مکہ وچ منڈا آ گیا ادھروں آمینہ دا لال آ گیا اے تکنا ذرا میرے وال نہ چاہندے ہویا ہر ساتھی طور تے اتفاق کے طور تے انج دی نظر گئی نا حضور دے چہرے تے انہیں ویکھیا ودوہا دا چہرہ ہے انہیں ویکھیا واللیل دی زلفاں نے انہیں ویکھیا مازاغ دے کاجل نے او لوگو حسن و جمال مصطفیٰ بے نقاب و بے حجاب انج کر کے نا ٹک ٹکی لا کے میرے حضور نو ویکھی جا رہے ہیں ویکھی جا رہے ہیں ویکھی جا رہے ہیں اور سنیوں توڑے تے میرے نبی پاک دے حسن وچ ایڈا محو ہو گیا ایڈا مستغرق ہو گیا اپنے آپ نو ملامت کردا تے غصے ہوندا پتہ کی آندا ہے او تو کیڑا حسن دے پیچھے پیا ہے اصل حسن تے آ ہے ہائے تو کیڑا حسن دیاں گلاں کرنا پیا اصل حسن تے آ ہے عبداللہ ابن مسعود فرماندے نے حضور دے حسن وچ نا کھبا پیا ہے اے جڑے پنڈ ٹلو شرکی اے ٹلو شرکی والے یا گرد و نواح وچ آون والے جڑے نا اے عالم تخیل وچ حضرت عبداللہ ابن مسعود نوں پوچھدے نے اے نبی دے پیارے غلام جدوں اے منڈا ساڈے حضور دے حسن وچ چھپ گیا سی ساڈے حضور کڈے کو سونے لگدے ہن تے سنو ذرا عبداللہ ابن مسعود فرماندے ملا دیو مکے دی مٹھی مٹھی ہوا چل دی سی پئی ہوا دے ہلکے ہلکے جھونکے او لوگو میرے نبی دیاں واللیل دیاں کالیاں زلفاں کھلیاں ہوئیاں سن ہوا دے ہلکے ہلکے جھونکیاں دے نال او واللیل دی کالی زلف خم کھا کے چہرہ ودوہا نو چم دی سی پئی تے او کڈی کو سونی سی اے میری نبی دے پیارے غلام دسرا دسو دے صحیح جس لے حضور دیاں زلفاں میرے نبی دے چہرے ودوہا نو چم دیاں سن پیاں تے میری محبت آندی ہے حضرت عبداللہ ابن مسعود نے بھی ہوئی فرمایا ہوئے گا اے دنیا والیاں کی میں دسا حضور دیاں زلفاں دا حسن و جمال جناب کچھ نہ کچھ دے بیان کرو تے صحابی رسول نے بھی اے ہوئی فرمایا ہوئے گا زلفاں مدنی دیا اوہ زلفاں مدنی دیا اوہ زلفاں مدنی سارا شیریوں دا دینا پڑھو کم از کم زلفاں مدنی دیا ادھرا محبت نہ مل کے پڑھ لو زلفاں مدنی دیا اوہ زلفاں مدنی دیا ان زلفاں دی وکھری شان بابا ان زلفاں دی وکھری شان بابا کھل جاول جدوں نازل ہلدے
سوہنیا زلفاں نے تے صحابی رسول کی آندی ہون گے انہاں زلفاں تے جیڑی پگ ہے انہاں زلفاں تے جیڑی پگ ہے انہاں زلفاں تے جیڑی پگ ہے سوا لاکھ نبیاں دی لج زلفاں مدنی دیاں اوے زلفاں مدنی دیاں گل تے لمبی ہے شاہ جی کڈیاں سوڑیاں زلفاں نے میں کیا انہاں زلفاں تو میں جلد وارا انہاں زلفاں تو میں جلد وارا حسنین دیان مہارا زلفاں مدنی دیاں اوے زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکھری شان واوا کھل جاول جدوں نازل ہل دے قرآن اوے زلفاں حضرات توجہ فرمائیو سبحان اللہ اے ذرا دیکھو آفا جی نا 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 زندہ حضرات علی وقار توجہ جی چونکہ ٹائم تھوڑا ہے میں اپنے ٹائم دا پورا احساس ہے توجہ میرے فرمانا منظر کش کرنا شیر ذوق ہے انہوں تے سٹاپ کرو اگو دی سنو عبداللہ ابن مسعود فرماندے ملا دیو انج کر کے نا حضور نو ویکھی جا رہے حضور تھوڑی دیر ہوتے رکے سرکار اگے چل پیا منڈا میرے نبی دے پیچھے ٹر پیا آئے اور جدر جدر دور جاننا اے مگر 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 عبداللہ ابن مسعود فرماندے نے سرکار مسجد وال جان اے پیچھے پیچھے جائے حضور مسجد دے اندر تشریف لے جان اے ہتھمان کے باہر کھلو رہے حضور مسجد چ باہر ہون پھر پیچھے ٹر پوے حضور کسے غلام دے گھر جان اے مگر مگر جائے حضور صحابی دے گھر دے اندر چلے جان اے ہتھمان کے باہر کھلو رہے لوگوں اینو 8 دن ہو گئے میرے حضور دا پیچھا کر دے کنے دن 8 دن ہو گئے حضور دا پیچھا کر دیا عبداللہ ابن مسعود فرما جلے 8واں دن آیا نا 8واں دن آیا سرکار رب العالمین فرما کملی والا تو سب مکے شریف تو ہجرت فرما کے مدینے شریف چلے جاؤ سنیو سرکار مکے تو مدینے ٹر گئے اے دا محبوب اکھاں تو دور ہو گیا یہ تڑپے یہ مسئلے لاتی حالی کو نہ مکے با یہ تو نبی پاک دے ہجرت جدائی میں تڑپ دے پیا ماہیے بیات کی طرح تڑپ دے پیا 1 دن گزرے 2 دن گزرے 4 دن گزرے 8 دن گزرے حدیث وخانا میں دن گزر گیا 10 دن گزر گیا جس لئے 10 دن گزرے نا ایدی علی بس ہو گئی حضور تو بغیر دا جینا محال ہو گیا سنیو عبداللہ ابن مسعود فرما دے نے ایدہ ایک چاچا سی او دا بڑا لمبا چوڑا کاروبار سی بڑا وسیع اور عیز اور مزے دی گل ہے سارا کاروبار اے منڈے دے ہینڈ اوور نے کیتا سی انہوں نے آنر بنایا سی سپورٹ سی سارا کاروبار منڈا سامدا سی تواڈی توجہ ہے اچھا ہویا کہ جس لئے 10واں دن آیا نا اے منڈا حضور دی جدائی تے عشق وچ تڑپ کے نا 10ویں دن اپنے چاچے کو لا گیا حدیث پاک میں پڑھے نہیں چیخ مار دیتی آندا چاچا اے دا چاچا آندا ہے او جی بیٹا او جی پتر کی گل لے ہن سنو ذرا آندا چاچا میں مدینے جانا یار انداز میرا اپنے تواڈے وچوں جنے جانا ہوے بھائی آندا چاچا میں مدینے جانا یار جس لئے منڈے انی گل کی تھی نا چاچا نال انداز گل سن میری اوے کان کھول کے گل سن میری مدینے جانا تے بڑی دور دی گل ہے تو مدینے دا نام ہی لیا نا تے پتہ ہی نا میرا لکھاں دا کاروبار تیرے کولے میں منٹوں پہلا واپس لینا تے مدینے جانا ہے تو عبداللہ ابن مسعود فرماندے چاچا لے نہیں گل پیا کرے منڈے نے چاچا دی گل تو کہندا چاچا 1 منٹ سویرے اپنا کاروبار آپ سامبھڑائیں سویرے اپنا کاروبار آپ سامنے میں سویرے مدینے ٹر جانا ہی چاچے ویکھیا ہیں اے منڈا تے کہ میرے کے کدی بولیا ہی نہیں سی اے جڑا انہیں جواب دیتا ہے نا گل وچ ہو رہے جڑا انہیں جواب دیتا ہے گل وچ something is wrong کچھ رولا ہے کچھ مسئلہ ہے پیچھے جڑا منڈا جواب دیندا ہے چاچے دوجا پتا کھیڑیا دوجا والا خبردار تو گل سن میری تم مدینے دا نام ہی لیا نا
تے پتہ ہی نا میریاں بھیڑ بکریاں اونٹ اجڑاں دے اجڑ تے واڑیاں دے واڑے سارا مال تیرے کول پترا ایتھے میں سارا واپس لینا ہے. آندا چاچا گل سن میری سویرے اپنا مال آپ کھولنا ہی میرے اللہ پاویں واڑیاں چ بچے بھوکے مر جان میں سویرے مدینے ٹر جانا ہی. منڈا چاچا متھا پڑھے منڈا کردا کی ہے میرے نال. عبداللہ ابن مسعود فرماتے ہیں چاچے تیجا وار کیتا آندا خبردار میری گل سنے میرا سونا چاندی ہیرے جواہرات پتہ ہی نا سارے تیرے کول نے پتہ ہی نا سارا میرا مال تیرے کول ہے. تو مدینے دا نام ہی لیا نا اے سارا میں تے موقع تے رکھاواں گا. ماشاءاللہ جی نعرہ تکبیر نعرہ رسالت ماشاءاللہ. اچھا جی ماشاءاللہ فریدی صاحب تشریف لے آ چکے نے. ہن جے تہاڈا اے ذہن ہوے گا وی ہن آ گئے تے سارا کہنا میں مکانا اے تہاڈی سوچ ہے. جے تہاڈا اے خیال ہوے کہ ہن انہاں جلدی جلدی سوال ہی پیدا نہیں ہوندا. ہن تانوں حدیث سننی پینی ہے پاویں مسرور ہو کے سنو پاویں مجبور ہو کے سنو. ذرا باجماعت بولو سبحان اللہ. ہائے لوگ تو پڑھ لیتے ہیں چہروں پہ لکھی تحریریں لوگ تو پڑھ لیتے ہیں چہروں پہ لکھی تحریریں. سجاد چشتی صاحب کتنا دشوار ہے لوگوں سے چھپا کر رونا. اے ذرا سنو میرے وقت وہ جو فرمانا میں حدیث سے بات پیش کرتا تھا وہ میں ہونے کے پڑھی جانے دینا بہت مہربانی جزاک اللہ. عبداللہ ابن مسعود فرماتے ملا دیو چاچے تیجا وار کی تھا جو انہاں کہا میرا سونا چاندی ہیرے جواہرات پتہ ہی نہیں سارے تیرے کول نے تو نال ہے مدینے دا جے ہر سے چرکا ہی نہ دے. ہلے چاچا ہی نکل پہ کرے منڈا کر دل منہ کر کے اماں او چاچے دا سونا چاندی لیا اے دی ماں نے گتھلیاں تے تھیلیاں دا پھاڑا چاچا اے مال پورا کر لے میں سویرے مدینے ٹر جانا ہی. ہائے ہائے سنیو جس نے گل اتھے تک آئی نا چاچے ویکھیا بس ہینڈز اپ گیم از اوور. اے منڈا میرے تھو نکل گیا جڑا کدی بولیا نہیں سی تڑاک تڑاک جواب دیندا پیا. پھر خیال آیا سو ایک کہہ جے مینوں تھریٹ کر لاں آندا خبردار ہوئے تیرے جسم تے جڑے کپڑے نے نا تے تیری پیری جڑی جُتی ہے پترا ہے میرے مال دی اے میری کمائی دی تو مدینے دا نام لیا تینوں تے سرے بازار کھڑا کھڑوتا ننگا کراں گا اپنا جُتی کپڑا اترواواں گا. سنیو لے چاچا نے گل پہ کرے منڈے نے دوڑ لائی گھر وال جا کے گھر دے دروازے دے پیچھے ڈوکے نا اے توجہ فرمانا انہیں قمیض اتاری انہیں تامت اتاریا انہیں جُتی اتار کے باہر سٹیا اماں کوئی کپڑا دے سطر کے دن واسطے. اے دی ماں نے دوپٹہ سٹیا لوگوں نے ماں نے دوپٹہ دو ٹکڑے کیتا ادھا لک بن کے سطر کج لیا ادھا گل وچ پا کے نا دروازے پیچھے نکل کے چیخ مار کے آندا نہیں ماں میں مدینے جانا ہی نی ماں میں مدینے جانے نی ماں میں مدینے جانے. نبی پاک صلی اللہ علیہ وسلم غلامو جس نے رویا نا اے دا چاچا اے دی ماں اے منڈا خود ہے چاچا بھی کافر ماں بھی مشرکہ منڈا خود بھی کافر ہے بھی یاد رکھے منڈا مسلمان نہیں خود بھی کافر ہے تے رٹ لائی سو میں مدینے جانا ہے نہ ہوں آپ بے سوادہ ہوتے نا مینوں کر سبحان اللہ کہے رٹ لائی سو میں مدینے جانا ہے تے منڈا رویا نا تے ماں تے مڑ ماں ہوندی ہے جی صاحب پاویں کافر دی ہوئے ماں تے ماں ہے نا جلے ویکھا نا میرا پتر تڑپ دے پیا آندی پتہ کی ہے میں پترا اوتھے کون ہی وے میرے بچیا کدے کول جانا ہی کدے کول جان دی گلاں کرنا ہے. ہن عاشق اپنے محبوب دا تعارف کیویں کرنا ہے پیا میرے نبی دے غلام ذرا توجہ فرمائیو منڈے دی اکھاں وچ آنسو جاری ہو گئے دارو قطار ہوندے نہیں ماں میں مدینے جانا ہے اماں میں مدینے جانا ہے. ایدی ماں آندی ہے وے بچیا کون ہی اوتھے کودا کوئی اتا پتا تھاں ٹکانا منڈے دی اکھاں وچ آنسو جاری ہو گئے اے میری ماں تینوں میں کی دساں وے پترا کچھ نہ کچھ دے بول منڈا نالے روندا ہے نالے آندا کی نی میری ماں عرب شریف وچ سونا ماہی وسدا ہے اوے عرب شریف وچ سونا ماہی وسدا ہے. یہ تھوڑا بھی مزاج ہے وچ مل کے گل عرب شریف وچ سونا ماہی وسدا ہے عرب شریف وچ سونا ماہی وسدا ہے نی میری ماں اپنا دیس بتاؤ مدینہ دسدا ہے اوے اپنا دیس بتاؤ مدینہ دسدا
है लोगों जी मां आंदी है वे बचिया होर होगी कोई शान ओदी सिफत ते कमाल की है मुंडा आंदा मां तेनू मैं की दसां फुल्लां नाल ओए फुल्लां नाल चंगेरा भर दियां जांदियां ने फुल्लां नाल चंगेरा भर दियां जांदियां ने फुल्लां नाल चंगेरा भर दियां जांदियां ने नी मेरी मां जदों मदीने वाला सोना हसदा है जदों मदीने वाला सोना हसदा है नबी दो गुलामों तवज्जो फरमायो ओथी रखो तो पीछे न जावे हजूर जो गुलामों जरा तवज्जो फरमायो अखां विच आंसू जारी ने नी मां में मदीने जाना है अब्दुल्ला इब्ने मसूद फरमांदे ने एदी मां आंदी है जा पुत्रा चला जा तेनू मैं रोक दी नहीं अद्धा दुपट्टा मां दा लग बन्ने आए अद्धा गल विच पाए आए तुर पिया मदीने पाक वल कईयां दिनां दी मुसाफत तय करन तो बाद जिसले मदीने दे गलियां बाजारां विच आया मदीने दे चौकां चौरस्तियां विच आया यकीनन सहाबाई कराम ने आके रो के आंदा है ओए मदीने शरीफ दे लोगों ओए मदीने पाक दे लोगों ओए मदीने वालियो चंद दिन पहले मक्के विचों एक सोने मुखड़े वाला इस मदीने आया है मदीने वालियो उस सोने दा घर किथे वे ओदा आस्ताना किथे वे सहाबाई कराम ने फरमाया ओ परौनिया आ सामने हजूर दा आस्ताना है नबी दो गुलामो हुण तवज्जो फरमायो ये चलदा मेरे नबी दी मस्जिद दे मेन दरवाजे पे आ गया हजूर मिंबर दे बैठे हुए ने सहाबा दा मजमा है सामने मेरे नबी दी मस्जिद दा दरवाजा है जिसने दरवाजे से आया दुनिया वालियों इन्हें नजर उठा के वेखिया मिंबर ते बैठा इनू अपना महबूब नजर आ गया अपना महबूब नजर आ गया अखां विचों आंसुआं दा सैलाब चीख मार के आंदा है या रसूल अल्लाह या रसूल अल्लाह या रसूल अल्लाह जिसने ने आवाज मारी है हजूर मिंबर पे बैठे बैठे अज करके नजर उठा के वेखिया है ओ मेरा मक्के वाला यासर आ गया है अब्दुल्ला इब्ने मसूद फरमांदे ने हजूर मिंबर पे बैठिया बैठिया अज करके बाजू खोल के फरमाया बादर दीवाने आ रब दे यार दे सीने नाल लग आ अपने महबूब दे सीने नाल लग जा ए नाले टुरदा हुंदा है नाले रोंदा हुंदा है आके नबी नू जफ्फा पा के आंदा या रसूल अल्लाह इस तो पहले कि मेरी जिंदगी बेवफाई कर गए मैनू कलमा पढ़ा के अपना गुलाम बना लो हजूर दा कलमा पढ़िया है नबी दा गुलाम बन गया है सुनियो मेरी मुहब्बत आंदी है नबी दा कलमा पढ़न तो बाद हजूर दे आस्ताने ते आके बजुबाने हाल ए हो जांदा होवेगा सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह मिलके पढ़ लो जरा सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह सदा जिथे हुंदा गरीबां दा गुजारा